من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احیاء ولكن لا تشعرون صدق اللہ وصدق رسولہ النبی الکریم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صل علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد وبارک وسلم پڑھو الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیکہ یا رحمۃ للعالمین وعلی آلک واصحابک یا خاتم النبیین ومن تکن برسول اللہ نصرتہ ان تلقہ الاسد فی آجامہا تجمی مولاي صلی وسلم دائما ابدا حبیبک خیر الخلق کلہم اللہ تعالیٰ عرس پاک دی سونی محفل قبول فرما الحمدللہ ہر طرف حضور دے غلامہ دا ٹھاٹھا ماردہ ہویا سمندر اس بات دی علامت ہے کہ اے سونے دلان چ بستے دلی دعا ہے اللہ شہدائے کربلا دا صدقہ خصوصاً حسنین کریمین دی امی خاتون جنت پاک دی چادر تطہیر پاک دا صدقہ فقیر حاضرین سب بیماران ہوں بالخصوص سونے پیر محمد ظہور الحسن صاحب نو اللہ شفاء کاملہ عاجلہ نصیب او قادر مطلق ہے اللہ آپ دی صحت و مرج برکات عطا کرے پیر طریقت رہبر شریعت حضور سیدی قبلہ پیر محمد محفوظ الحسن صاحب دامت برکاتم القدسیہ حکم دیتا بھئی پچھلے سال دی طرح تو حاضری دے میں تقریباً 8 بجے لاہوروں چلے آتے 2.25 گھنٹے جی تھے ڈرائیور لے آئے سیال کوٹ تقریر آئی 2-2.5 گھنٹے پیچھا لگ گئے 15 منٹ میں لیٹ ہویا او دنوں معذرت جانا سادہ جی انداز ہے کہ ایڈے ڈیلے سبحان اللہ کی تقریر نہیں ہوئی شہزادگان تشریف فرمائیں اللہ سب نو سلامت با کرامت رکھے تے اللہ انہاں زندگیاں برکت عطا کرے اے بزرگ قبراں دے وچوں میں یا باہروں میں اے جھولیاں بھرین دے جی واہ بے شک علماء دا جمع غفیر ہے میں طالب علم دی ڈیوٹی لگی ہے بھئی تو سبق سنا لا نبی پاک علیہ السلام فرمایا ان للہ عباد اختصهم لحوائج الناس یفزع الناس الیہ فی حوائجہم اللہ بعض بندیاں نو مختص کر کے بھیج دے کہ دنیا دے لوگ دکھیارے دکھ لے کے آمن تے دعا کر کے انہاں دے دکھاں واجبہ واجبہ میں حدیث پاک پڑھی اے مزارات عالیہ دے اندر ہومن تو بڑی واری حدیث پڑھ گیا ان برکت الصالحین جاریت بعد مماتہم کما کان فی حیاتہم بلکہ سری حدیث ہے کوئی مولا انکار نہیں کر سکتا اذا تحیرتم بالامور فاستعینوا باصحاب القبور نبی پاک علیہ السلام فرمایا تو انو کوئی حیرانی پریشانی مشکل آوے ولیاں دیاں قبراں تے ون کے مدد منگیا ہے اللہ تواڈیاں مشکلاں حل اللہ سبحان اللہ سبحان اللہ بس یہ کوئی سبحان اللہ 2 گھنٹے ٹنگین دے نکی کران تھے کتے تے ریچھ لڑ دے سبحان اللہ دیواری کو گو یہ دی آواز اچھی پکا نمازی بات سادی سادی گفتگو ہے جڑا ناراض ہوئے اللہ کرے او پکا نمازی بات نبی پاک علیہ السلام تشریف فرمائیں زوجین آگئے میاں بیوی نال ایک بچہ ہا پکے رنگ دا کوئی برا بیٹھا تا ناراض نہ ہوئے جو بلال پاک دا رنگی پکا ہا تے مقررینہ دن قیامت والے دن بلال پاک دے رنگ نو اللہ ہوراں دیاں گلاں تے تل لا کے رنگ تقسیم
واہ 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 آپ دے رنگ دے تل لگ سن ہوراں دیاں گلاں تے تاکہ اضافہ ہوئے انہاں واہ دے واہ بال پکے رنگ دا اما بابا رنگی ٹھیک نقشی ٹھیک ہن پیو آکھے حضور اے پتر میرا نہیں کچھ ساڈا رنگ ہی رلیا اے جو رنگ ایڈا پکا ساڈا رنگ ہی سونے ویکھو ماں آکھے حضور آپ جانی جانو برم بوالدتی اگر عیسیٰ علیہ السلام نو جمدیاں اما دی پاک دامنی دا پتہ ہے تو تساں تا عیسیٰ پاک دے امام کیا بات ہے تے حضور آپ نو پتہ ہے جو اے بچہ حلال دے میں خیانت نہیں کیتی امانت دار حضور اسے دا بچہ ہے میرے اتنی دیر علی پاک دا پگڑی والا پوتر سبحان اللہ سبحان اللہ امام حسن شہزادے آگئے ایک کالا وال اتھی کھلوتا تے اس وان کے امام حسن دے گوڑے ہی پھت دے ہاتھی چمے نبی پاک فرمایا لے ونجو فیصلہ ہو گیا ہے حلال دے حرام دا ہوئے میری آل دی تعظیم نہ کرے واہ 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 سبحان اللہ سبحان اللہ زندہ باد زندہ باد واہ چشتی صاحب واہ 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 توبیت تعظیم نہ کرے میری یاد کیا بات ہے ایو سبحان اللہ تواڈے ساڈا سیال کوٹ دا سفری ویکھو چا اپنا سبحان اللہ واہ ایک بندہ پہ آکھے جنے بڑے مولوی بن گیا تو میں کہ کیوں ہے جنے تینوں پتہ کوئی نہیں تو سنجون تقریراں جوڑ جاندے ہو بھئی حسنین کریمین حضور دے سینے مبارک تے کھیڑ دے رہے ماذ اللہ یہ کوئی نمی گال لے جنے میں کہ تینوں ہویا کہ جنے ہر پوترا بچپنے چ اپنے دادے دے سینے تے کھیڑ دا نہیں آئے ہر دوترا نانے دی چھاتی تے بچپنے چ باندھا نہیں آیا میں کہ شاید انہی ہو سی پر مولا جی جس چھاتی تے تساں کھیڑ دے رہے ہو بلغم دی بری ہوئی جس سینے تے تساں باندھے رہے ہو ٹی بی دا ماریا ہویا تے جس چھاتی تے حسنین بیٹھے نو قرآن تے نور دا بھرے ہویا سبحان اللہ سبحان اللہ کیا بات ہے واہ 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 نعرہ تکبیر محمد نال ہاتھ اٹھا کے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری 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 چشتی صاحب سیدی مرشدی سیدی مرشدی آستان علی حسنی صادق بعد نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری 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 ہون کو کلیجہ تھریا میرے زکر سڑدیاں نو ساڑاں گے دب کڑا ہاتھ چاڑاں گے جیڑا علی دے نا تو سڑدا ہے بھجے تے صحیح واہ جی واہ زندہ سینے دا زور لا کے اچھی آواز میں واہ شفتی صاحب بے نیاز فرماندہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا عشق حسین بھی پیش کرنا ہے مشن حسین بھی پیش کرنا ہے کیا بات ہے نبی پاک علیہ السلام فرمایا آتو اعینکم حظھا من العبادہ فرمایا میرے غلاموں اکھیاں دا حق کی دکتا کرو حضور اکھیاں دا کے حق کے فرمایا النظر فی المصحف قرآن دی زیارت کرنا اکھیاں بے شک سچ ماں پیو دا حق پچا گئے ہیں اکھیاں دا تا نہ پچا ہر روز قرآن دی زیارت کر وقت مقدری سمر دے ویکھیں تے گھر دی خوشحالی تے رحمت تے برکت سبحان اللہ سبحان اللہ میں ایک مجتہد صاحب کو پوچھیا میں کہ مجتہد صاحب میں ایک مسئلہ پوچھوں یعنی پوچھ میں کہ جس جگہ تے خاتون جنت پاک دا مزار پر انوار ہے یہ جگہ کہتی ہے کہتی ہے جگہ چوپ میں کہ میں تینوں دسینا
حضرت عثمان غنی پاک رضی اللہ تعالیٰ دی پاک ذات نے یہ جنت البقیع علی جگہ پیسے دے کے خرید دی. واہ جی واہ سبحان اللہ بے شک. تے خاتون جنت پاک امام حسن پاک امام محمد باقر پاک امام زین العابدین پاک کوئی نہ دے تو مزار ہی عثمان غنی پاک دی تھارے چ. کیا بات ہے. چل لگا ٹردا لگا مجتہد صاحبہ توڑے بننے سان جیو سن چوپ رویا. مجتہد صاحبہ مینو اتنا دس چا بھئی خاتون جنت پاک دے داج دے پیسے کائیں پرے آئے. کیا بات ہے کیا بات ہے. حضرت عثمان غنی پاک پرے وقت گئے ہو تو انت سلوڑے چاہی دیں. مجتہد صاحب جس چادر تطہیر دا قرآن نے ذکر کیتا ہے اگر ایمان دی رکھتی آئی تا سونے دے صدقے چشتی نو دعا دے سے اے چادر اما ام سلمہ دی آئی گھر بھی ام سلمہ دا آئی جد وچ حضور اپنی آل نو لیا تے رب قرآن چو دا ذکر سا. واجب کیا بات ہے. اوے عالم تا میری کانڈ ٹھپ ہو جا. زندہ باد باششتی صاحبہ. جس چادر تطہیر دا قرآن نے ذکر کیتا ہے اے ام المومنین اما ام سلمہ دی چادر آئی تے اس چادر وچ حضور حسن کریم حسین کریم خاتون جنت پاک علی پاک نو لیا اللہم ہاؤلاء اہل بیتی تے اللہ اس چادر دا ذکر قرآن وچ کیتا گھر وی ام سلمہ دا چادر کیا بات سبحان اللہ سبحان اللہ. تے جیڑا جھنڈا خیبر حضرت علی پاک نو حضور دیتا تے فرمایا اے دنال مائی محبت کرے نا میرا اللہ یہ دنال محبت کرے نا اے دے ہاتھ تے اللہ فتح ہی دے سی او جھنڈا چادر آئی اما ایسا پاک دی. کیا بات ہے باششتی صاحبہ حق کے پڑھنے آئے بس سلوڑے ہی پڑھنے آئے. میں نو پتہ آئی بھی یہ انتظار ہے چوسن بکر سلوڑا نما پکائی بدا ہوئے کدی قرآن حدیث سننے. امام الانبیاء نبی پاک علیہ السلام فرمایا حب اہل بیتی نافع فی سبات مواتن. 7 جگہ تے میری آل دی محبت کم دے سی احوال و مزیمتن کسے کم نہیں آمنا میری آل دی محبت کم. سبحان اللہ. یزیدی مولا یہ ایک حدیث تا سنچا نبی پاک علیہ السلام فرمایا اند الموت اند القبر اند النشر اند الحساب اند الکتاب اند المیزان اند الصراط. زندہ باد سبحان اللہ. حدیث ایڈی آسان ہے جو ترجمے دی لوڑی تقریباً. زندہ باد واجب سبحان اللہ. اے ہن حدیث تے کو میرا کلیجہ تو سٹھار کرتے اور واری سنا وہی نہ پر تو سہی بول بندی. یزید کتا مرے آکی میں لوگ ٹو وچ ودے ہوندے اس بے ایمان جو ایڈے ظلم کیتے او دنال بنی کے جاٹی پوچھ دے. پہلو حدیث پڑھنا چاہنا حرمت الجنت علی من ظلم اہل بیت. حضور فرمایا جائیں میری آل تے ظلم کیتے اللہ ادھتے جنت حرام کی. شرم آنی چاہی دیئے یزیدی ملانو اردو حدیث پاکے یہ حدیث تا مقام. اچھا ان سچی حدیث عالمانو تو پتہ ہے میں تا انہانو نظرانہ دیونا مشکات پاکے جی موجود ہے. حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ پاک ذات نے مکہ پاک تے حضرت اما ام سلمہ پاک نے مدینہ پاک یک وقت خواب ویکھیا کہ حضور دے چہرے مبارک تے پریشانی دے آثار ان ہاتھ شیشی وچ خون تا دعا عرض کیتا خواب وچ حضور یہ کیا کیفیت ہے؟ فرمایا شہید تو قتل الحسین آنفا میرا شہزادہ شہید کر دیتا گیا ہے تے میں اتھوں امدہ پیاں اس شہیدان دا خون لے کے رب دی بارگاہ پیش ہوندہ پیاں. کوئی یزیدی ملہ کدائیں اس آستانے پاک دے چند جملے میرے سنے تو میں چیلنج نال پہ آخنا مولی جی قیامت علی دیں حسین دی طرفوں تا مقدمے دے وچ پیش ہونا رسول پاک تو سا رسول پاک دے مقابلے چاہتے تو جو یزید جڑے نہیں جڑے چاہیوں کیا پتا جمان رو جنگتی یا مخد والا نانا لگ دے 14 پتران یزید دے ایک دی نسل تا بھی کھا چاہ.
ایک بچیا ہا پاک حسین دا روح زمین تے سید سبحان اللہ وکھا یزید دی قبر، خولی دی قبر، شمر لعین دی قبر وکھا، رملہ بے ایمان دی قبر وکھا، ابن زیاد دی قبر وکھا، عمر بن سعد دی وکھا. رب قبروں دے نشان ہی مٹا دیتے. میں انہاں گناہگار رکھن نال پچھلے سال ربیع الثانی چ ویکھ کے آیا حسین دے غلاماں دے روضے بھی سونے دے بنے کھڑے تھے. سبحان اللہ سبحان اللہ. ایک روایت ہے جو یزید کتا درد قولنج نال مریا. ایک روایت ہے بھئی شکار دے پچھو بننا فوج پیچھا رہ گئی، اے مو ریت وچ پھس گیا تے ایڑیاں رگڑ رگڑ کے پیاسا ریت وچ مر گیا. لیکن جیڑی روایت میرا کلیجہ ٹھریندی ہے میں تا او سنو کہ اس بے ایمان دا دل آ گیا ایک چٹی چمڑی تے، او دھی آئی راہب دی، اسین آئی چوئر حسن دا ٹکڑا اینو کی دائیں نظر پائے گئی. اس مڑ وچولا گلیا سرجون جسوس وانیو دینا میرا لمبر ملا. اے تساں کیوں چوپ ہو گئے؟ اے حلال دے انیوں نے میرے غیران دی دھیاں نال نمبر ملا. کشمیر والے نال کی پئی بندی ہے تے تو حالی تک لانتی فیس بک تے ویلڈ نے غلیظ پروگرام ویکھنا جوہر حیات ضائع کرنا. تو ان سمجھ نہیں آونی بس سبحان اللہ کو حضور دی غلامی ہے. چٹی چمڑی دل سرجون نامی گلیوس اس حسینہ آکھیا بھئی یہ وچولے کا ڈائریکٹا اے آگیا اس ان کی تا بھائی خنجر بڑا تیز دیا پنڈلی نال چا بنی اس پنڈلی نال تے اتو سلوار دا پہنچا اس حسین اے دنال عشاء دے قریب گھوڑے تے چڑھ بیٹھی مقام حمس دشت حوارین دے قریب. حمس شہر دے قریب ایک جنگل ہے دشت حوارین، اتھے اپڑے بڑی ہوا پر فضا تے پھل پھول بہوں اگر لگا ایتھے بہ رہا لائے بیٹھے. اے شراب وچ مست ہو گئے. کھوتے کل کسے پوچھی آجو شراب کیوں نو پیندا اے بھانگ کیوں نو کھمدا. اس اکا میں سنی ودا جو بندہ بھانگ کھا لوے تو کھوتا بن ویندا میں تا پہلو اور کھوتا ہو کے بھانگ نہ کھاوے تو بندہ ہو کے شراب پی میں لعنت نہیں تیرے جمن تے تیرے زندہ باد زندہ باد. واششتی ماں دے دودھ نو لیکا لائے آئی لوگ اکثر لچی ماں دا پتر آئی چنگی ماں دا دودھ پیتا ہوندا شرابیاں دی یاری نہ لاوے آ نبی دے غلاماں دے قدماں چاہتا. واہ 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 واہ. واششتی صاحبہ جندے رہو جندے نہ ایک ادھا پچڑی تے چار پیا تے تو آنو گھاٹا پیا بمدہ ہے. اے بیہوش ہو گیا نشے چھ اس چھوئر ویکھیا بے موقع چنگا ہے بندہ یہ گرد ہور کوئی نہیں فوجیاں پیچھا چھوڑ آیا میرے آنکھاں تے ڈائریکٹ آیا ہے. اس خنجر چھکیا پہلو تے ڈھڑ چیرے مڑی دی چھاتی تے چڑھ بیٹھی تے ایک اس تاریخی جملہ آکھے عربی جو دا جملہ ترجمہ میں کر رہے ہیں آنکھیں لگی کتے آجے تو نبی دی آردہ نہیں منیا میرا تو قدم من سے. کیا بات ہے کیا بات ہے. جنوں پنجتن نال پیار نہیں پار نہیں جنوں پنجتن. یا اللہ جے رہی تھے پڑھے علی پاک حسین پاک دے روزے تے جا پڑھ. جنوں پنجتن نال پیار نہیں او تے کلمے دا اعتبار نہیں جیڑا چاہوں یاراں دا جیڑا چاہوں یاراں دا یار نہیں او جنت دا حقدار. ایک چکی پاک ایک بسترا پاک ایک منجی پاک ایک گھڑا پاک اے لاج ہائی خاتون جنت پاک دا تے صدیق پاک اپنے سر تے چاہ کے علی دے گھر. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. کیا بات ہے. آج سمجھ نامی آوے سبحان اللہ آکھی آؤ با. واجی محبت صحابہ کرام کیا بات. واجی واجی. اگلا جملہ ذرا پلے بننے جے سبحان اللہ آکھے تمہیں.
پاک عمر کریم خطبہ دیویں بیٹھے انہاں دے قدمہ دی دھول نو کروڑا سنا خطبہ عطا فرما رہے ہیں تے خطبے تے سٹیج دا ایک اصول ہے بھئی خدا نہ خواستہ مولوی کوئی کو لفظ اچھا جھکا ہو ونجے تے پولیس پدنا چاہوے تے 70 گز پچھاں کھلو سی سٹیج تے آ کے ہاتھ کڑی نہیں مار سکتی تے سٹیج تو خطیب نو ایسے چوئی نہیں لا سکدا پر عمر پاک خطبہ دے رہے ہیں جدے نا تو کیسر و کسرہ دے پتے پانی ہوں دن حسین پاک فرمایا عمر میرے نانے دے ممبر تو تلے لا اللہ کیا بات ہے کیا بات ہے واجبہ وانج اپنے نانے دے ممبر تے وانج با آپ تلے لائے نیر لوڑ گئے شہزادے حسین پاکا ساڑھے نانے دے کے ممبران ایک کرم نوازیاں تے توڑے نانے دیاں ساڑھے خطیب بیان کر کے چلے گئے لیکن انہا عالمہ کل پوچھو دے وچ حقیقت کیا ہے بظاہر لوگ سمجھ دے میں سادہ جیا کام آئی نہیں پاک حسین دنیا نو بھی کھانا چاہتے ہیں کہ دنیا لے ہو دیکھ لو جی میں پاک عمر سانو نانے دی ظاہری زندگی اجمنین دا آج بھی عمر سانو انہیں منین دا کیا بات ہے کیا بات سبحان اللہ واششت صاحب زندہ باد زندہ باد تو اڈے پچاون تو صدقے اساڈے آمن تو یا رسول اللہ حق چاہیے زندہ باد اساڈا ایک خطیب ہے وہ آدھا ہوندہ بجیڑا اتھے نہ بولے گھر ونجے اللہ کرے ادھر گھر آلے جو کوئی نہ بولے تو میں آنا جیڑا اتھے بولے ڈائریکٹ مدینے پاک کوئی دوسرے مسلک دا کی دائیں چھتھا بیٹھا ایدے آکے ذرا نظر مار لا حضور دے غلام کی میں حضور دی غلامی ہے چاہے دے واجبہ واجبہ اللہ سب دی حفاظت کرے تو سن دھماکے کر کے حرام دیا موتا مر گئے ہوئے ولیاں دے آستانے انہیں زندہ ہو جاوے تے انشاءاللہ زندہ ہوتا بندہ انشاءاللہ مولی جی یہ اوتاد الارض ہیں یہ ولیاں دے آستانے زمین دے کلن یہ زمین نو نہیں ہلن پہ دیں دے توجہ ہے مینوں 5-6 دے پہلے ایک ٹیلی فون آیا کئی گلاں کرن دیاں ہونیاں بالا کوٹ دا میں مولویاں تے جامعہ شرفیہ لاہور دا فاضلاں ہاں پتریراں چوں پر تیری دعوت کرنا چاہنا میں کہا کتھے جن اسلام آباد رانا لاہور وڈا پتریراں دا مدرسہ اتو دا فارغاں میں کہ وجہ کہ تیریاں دلیلاں دا جواب کوئی نہیں اتھے اپنے سبحان اللہ نہیں آدھے اتھے پرائے منی بیٹھے ہوں 2-3 گلاں عالماں نو دیواں جا تو ان سمجھ نہیں آونی تو صرف سبحان اللہ پاک حسین پاک رضی اللہ تعالیٰ دی پاک ذات جدہ نانے جان دے مزار پر انوار نو چوم کے نہ الوداعی سلام کیتا ہے نا آپ ایک جملہ آکھے تو علماء نو توفہ ہے ہر تقریر بیان کرو یزیدی مولا دا منہ پھلنا کیا حسین پاک عرض کیتا اسألو کا یا ذوالجلال والاکرام بحق القبر ومن فیہ ما ہوا ردن لکا ولرسول کا یا اللہ تو ذوالجلال والاکرام ہے میں اس قبر دا واسطہ دینا تے اس قبر ہے جڑا میرا نانا تے تیرا حبیب ستا پیا ہے او دا واسطہ دینا میں حسین کو لو او کام کراویں جدوں تے تو ہی راضی ہوویں تیرا رسول اس فرمان دے ہوندیاں تو یزید دی سیل لویں تو تیری بدبختی دا اندازہ ہی کون کر نہیں تسلی ہوئی تو ایک فرمان ہور چپڑ نہیں پہلو شعر چپڑ کوئی نماز نہیں حج نہیں زکات نہیں روزہ نہیں جے دل وچ آل نبی دی محبت نہیں اذانے دیے جان نمازیں جڑے پڑھ دے ہوئے بولے آئے اذانے دیے جان نمازیں پڑھے جا شب و روز سجدوں اذانے
اسی کی نمازیں اسی کی جسے پنجتن کا گھرانہ ملا 15 سال زندگی وقتے سونے سمیت جیڑا میرے نال پڑھے اذانیں اسی کی اذانیں اسی کی نمازیں اسی کی جسے پنجتن کا گھرانہ پل سرات تجھے دل لگ سائیں اتھے موٹر وے آلے بلب کوئی نہیں لگی انہیرا ہی انہیرا بہو انہیرا اسی اللہ فرماسی جبریل جی بنیاد فرما جب دے کار ہن میں وال تو بریک بڑھائیے تلوار تو تیز بڑھائیے تے انہیرا ہی ہوئے تے میں محبوب دے غلام نو لگامنا تے بے نیادہ کے کراں فرمایا اس ارلے کنارے تے جتو میرے محبوب دے غلام لگنے اتھے وچھا ممبر اس ممبر تے بہا میرے محبوب دے غلام عثمان غنی نو او دے چہرے دی روشنی اچ میرے محبوب دے غلام پل سرات کار سبحان اللہ سبحان اللہ نعرہ